حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ دے غلام سن تے غار حرا دی چوٹی دے اتے بکریاں چار دے سن تے نبی علیہ السلام کئی دن دا راشن لے کے تے غار حرا دے اندر عبادت کر دے سن تے نال حضرت ابو بکر صدیق بھی سن رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن نا نبی علیہ السلام نو پیاس لگ گئی تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بکریاں پہ چار دینے تے آقا فرماندے نے او چرواہے تال ادھر میرے کولا آندہ ہی دسو کی گل ہے اے تیری بکریاں کو بکری دودھ نہیں دے دی؟ بلال آندے نے نہیں جی کوئی بکری بھی دودھ نہیں دین دی تے آقا فرماندے نے بلال او بکری لے کے آ جڑی کئی سالاں دی دودھ نہیں دین دی تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں بڑے غور دے نال جگاں دے پیر دے چہرے تے ویکھی جا رہے ہیں تو یہ بندہ گل کیویں دی کردا ہے اے بکری او لے کے آ جڑی دودھ نہیں دیندی تے بلال آندے نے میں پھنڈر جئی بکری پھڑ کے جڑی سکی جئی ہے میں لیا کے جگاں دے پیر کو کھڑی کر دینا وا تے میرے پیغمبر نے نا بسم اللہ پڑھ کے اس بکری دے اتے ہاتھ پھیرے ہے تے بسم اللہ پڑھ کے تھنا نو ہاتھ لاندے نے تے اس بکری دے تھن دودھ ہو جاندے نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو کہی دے نے تھانا جو دودھ نکل کے برتن چ پین لگ پیا تے ادھروں ایمان میرے سینے چ آن لگ پیا۔ ایک دن ایویں ہویا دوسرے دن پھر ایویں ہویا تیسرے دن ایویں ہویا تے تیسرے دن آقا فرماندے نے بلال تو کلمہ پڑھ لے تے بلال نے پیغمبر دا معجزہ ویکھیا تے پڑھ لیندے نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہ اللہ ادھر ہن بلال نالے بکریاں چار دینے نالے اچھی اچھی کلمہ پڑھ دینے میرا بلال بکریاں بھی چاری جاندہ ہے تے کلمہ بھی پڑھی جاندہ ہے تے ادھروں کعبۃ اللہ دے اندر 360 بتنے کافران دے جڑے مختلف قسم دینے سال دے دن کنے نے بولو 365 تے بت کنے نے 300 یہ سارے کافر جڑے سن بتاں نو پوجدے سن ایک دن ایک بت نو پوجنا انہوں سوڑ چھڑنا پھر اگوں دوجے دی واری تے جڑا انہاں دا وڈیرا سی نا حضرت بلال جاندے نے تے او دے اوتے تھکاں سٹ دے نے جڑا وڈا خدا سی انہاں دا تے تھکاں سٹ دے نے تے نالے آندے نے اللہ احد اللہ احد اللہ احد نالے کلمہ پڑھ دے نے تے نالے اس بت تے تھکاں سٹ دے نے۔ ایک دن نا ابو جال دے کسے کرندے نے ویکھ لیا کہ بلال بتاں دے اوتے تھک دا انہیں جا کے ابو جال نو دسیا کہ اے حرکت بلال پیا کردا تے اے بتاں دے اوتے تھک دا تے ابو جال نے امیہ نو بلا لیا کہ تیرا جڑا غلام بلال ہے وہ ساڈے بتاں دے اوتے تھک دا ساڈے خداواں دے اوتے تھک دا انہوں تو باز کرنا کہ اسا کرنا ہے۔ امیہ آندہ ہے پریشان نہ ہو میچ ہوئے ہیں وہاں انہیں بلال نو بلا بلال میں سنیا تو کلمہ پڑھ لیا ہے بلال آندے نے کوئی چھپانا لی گل ہے پڑھ لیا ہے یہ کوئی چھپانا لی گل ہے تے تو سنیا بتا دے تھوکنا ہے جی میں تھوکنا ہوا اس واسطے کہ پہلو میں بھی انہاں دی پوجا کرنا ہے دین دے تم دے کچھ نہیں۔ امیہ آندہ ہے میرا کھانا ہے میرے کئی اکھاں ٹاٹنے میرا غلام ہو گئے تو میرے سامنے بولنے اللہ اللہ کہندہ امیہ تینو مول لے آیا میں کہندہ امیہ تینو مول لے آیا میں
بیٹھے نکمے نو اناج کھوایا میں تو ہو گیا مومن اج پتا اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم تے بلال کی آندے نے سونو میاں پوج پوج بت ساری عمر نگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا میں دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا ہن کل کی ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا ہے اے ظالم امیہ جیڑا ہے میرے بلال تے ظلم کرنے شروع کر دیندہ ہے ادھروں قرآن کی آندہ ہے قرآن آندہ ہے ان الذین قالوا ربنا اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون جنہاں نے کہا ربنا اللہ ساڈا رب اللہ ثم استقاموا پھر او دیتے پکے ہو گئے نے پھر او کوئی ہمالیہ پہاڑ بن جاندے نے اونا دے قدم جڑے نے کوئی ڈگ مگا نہیں سکدا وہ تپ دے کولیاں تے بھی لیٹ کے آندے نے ربنا اللہ وہ کھنجراں دیاں نوکاں دے بھی آندے نے ربنا اللہ وہ بمباں دے دھماکیاں چ جسماں نو چھلنی کروا کے بھی آندے نے ربنا اللہ وہ بچے ذبح کروا کے بھی آندے نے ربنا اللہ وہ ہاتھ کڑیاں پہن کے بھی آندے نے ربنا اللہ وہ جیلاں چ جال کے بھی آندے نے ربنا اللہ وہ میرے بھائی تختہ دار تے لٹک جاندے نے انہاں دے خون تے قطرے قطرے چ آواز آوندی ہے ربنا اللہ ثم استقاموا پھر او استقامت اختیار کر دے نے اللہ دے نے جدوں میری توحید تے پکے ہو جاندے نے میری اکائی تنہائی یکتائی تے احدیت تے سمدیت دا نعرہ لا کے اتے قدماں نو جما دیندے نے پھر عرشاں تو آواز ہوندی ہے تتنزل علیہم الملائکہ میں انہاں دی مدد واسطے آسمان تو اپنے فرشتے نازل کر دینا وا کی نازل کرنا اونچی بولو فرشتے نازل کر دینا وا اللہ اللہ تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا اور مارا کھان والے ہو میری توحید دی وجہ تو ڈرنا نہیں غم نہیں کھانا اللہ کیوں فرمایا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ ایتھے ہی بس نہیں اگے اللہ کی کہہ رہے ہیں اللہ خود کہہ رہے ہیں اللہ آندے نے ربنا اللہ کہن والے ہو میری توحید دے نعرے مارن والے ہو نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ میں تھوڑا دنیا چوی یاراں تے آخرت چوی یاراں وما تشتہی انفسکم جو میں چاہنا سا او تسا دنیا چ کر کے وکھایا ہن میری جنت جو تسی چاہو گے میں رب تھانو عطا کر دیاں گا ایتھے میری چاہت جنت چ تیری چاہت ایتھے دنیا چ کدی چاہت ہے بولو تے صحیح اللہ نے جو میں چاہنا وہ تو دنیا چ کر کے وکھا تے میری جنت جو تو چاہے گا میں تینوں عطا کر دیاں گا اوتھے کیوں تینوں عطا کرنا ہے
نزلا من غفور رحیم. اوتھے تو میرا مہمان ہونا ہے تے میں رب نے تیرا میزبان ہونا ہے. ایتھوں دیاں آزمائشاں تے آوندیاں ہی نے. ایویں جنت نہیں لبنی کہ ایویں ہی لب جانی. جنت موہت نہیں جا لبنی. قرآن آندہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. اللہ دے نے میں کھڑکانا وا میں وجانا وا. ایتھے مثال دیا کمیار نو ویکھیا جی نا وہ مٹی نو گوندا ہے پھر گول چکر دے چار کے گھڑا تیار کردا ہے. گھڑا کتھے ہوندا ہے اگ چ. پھر وہ پکدا ہے پھر بازار چ آوندا ہے. بیبیاں انہوں ٹھونگے ماردیاں نے پھر پکا ہے کہ کچا ہے. جڑا بیبیاں دے ٹھونگیاں جو پاس ہو جائے تے بیبیاں انہوں چوک کے اپنی ٹاکے لا لیندیاں نے. وہ بول دے نہیں. اس طرح ہی ہے نا. اللہ نے خلقت بیدیا اور انسانہ تیرے کڑے نو بھی میں اپنے ہتھاں نال گن گن کے بنایا. پوری دنیا نو کن کن کہہ کے بنایا تے تیرے میرے کڑے نو رب نے قدرت دے ہتھاں نال گن گن کے بنایا. رب آندے پھر جب جوان ہونا تے میں بھی ٹھونگے مارنا. او کیڑے ٹھونگے نے؟ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. کتے مالاں دی کمی دے کے کتے جاناں دی کمی دے کے رب کھڑکاندا ہے وجاندا ہے. پھلاں دی کمی دے کے بھوک دی کمی دے کے تے جیڑا میریاں آزمائشاں جو کامیاب ہو جاندا ہے اللہ دے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ اس صبر کرنے والے نو قادی خوشخبری دے دیو جنت دی. ویکھو نا شیخ القرآن مینوں کیڑے ویلے یاد آئے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت. وہ آندے نے اے جڑی مہندی ہے نا مہندی اینوں رگڑیا جاندا ہے تے کتھے ہوندی ہے؟ تلیاں تے. ٹوپی نو پاڑیا جاندا ہے سیتا جاندا ہے کتھے ہوندی ہے؟ سر تے. مولانا پتہ کی آندے نے؟ آندے نے ٹوپی آجز سیون ویل تے ہوندی ہے لیراں لیراں. سار اوپر آ کے مقام بناوے پیر فقیر امیراں. آجز مہندی دکھ پئی سیندی تے تلیاں تے چڑھ بیندی. تن من چیر چرا کر کنگی جا زلفاں دے وچ ویندی. آجز سرما رگڑے سہ سہ. بیبیاں نو ویکھیا نہیں جے کھڑ وچ سرما پا کے کنا رگڑدیاں نے. آجز سرما رگڑے سہ سہ ہوئے در در جانا. جس کر کسے چاہتی نہ پائی اس گھر کرے ٹکانا. ہر چیز تے آزمائش ہوندی ہے. جنت لاہوریو ایویں نہیں لبنی. جنت نو اللہ نے مشکلات اور مصائب اور امتحانات دی وال نہ کٹ دیتا ہے. جڑا انہاں امتحانات تے مشکلات نو کراس کر کے جائے گا پھر وہ جنت چ داخل ہوئے گا. اللہ نے پھر آئے گا تینوں VIP پروٹوکول دیا. دنیا دیاں مصیبتاں پریشانیاں آج جڑے دکھ آوندے نے نا کتے جوان بیٹا ٹر گیا ہے کتے بیٹی ٹر گئی ہے کتے بیوی ٹر گئی ہے کتے ماں باپ ٹر گیا ہے کتے خامن ٹر گیا ہے. اے اللہ ساریاں آزمائشاں کدے واسطے نے اور رب آزماندا بھی اونوں ہے جدے نال سب تو زیادہ پیار ہوتا ہے.
نبی دی ایک صحابیہ تے دوویں جی بیٹھے نے تے او دا بندہ نہ کدی انہوں سر درد بھی نہیں سی ہوئی. وہ بی بی نو شک پہ گیا کہ میرے بندے دے ایمان چ کوئی خرمن لگتا ہے, کوئی لگتی ہے پہ. وہ آدھی ہے مجھے طلاق دے دے. وہ آدھی ہے اللہ والی ہے طلاق, بیٹھی بیٹھی طلاق کا مطالبہ, تینوں کھان دی کوئی کمی ہے, پین دی کمی ہے, دس. نہیں وہ آندا سویرے جاواں گے جگاں دے پیر کو تے جا کے آمینہ دے لال دی عدالت چ مسئلہ پیش کران گے تے جے آقا کہن گے میں طلاق دے دیاں گا. دوویں جی جان ڈے نے راج ٹویا ہے دا پیر وچ پیا, وہ پیر مڑیا کو موچ موچ نکل گئی. وہ بی بی پتہ کی آندی ہے چل آیا انہیں ہی کام سی واپس چلیے. وہ آندا ہے کی ہویا نبی پاک کو نہیں جانا, اے میں جدوں نہیں تھوڑے نہ ویائی ہاں تھانوں کدی سر درد بھی نہیں ہویا. تے میں کہا پتہ نہیں اینوں کدی تکلیف آئی نہیں. تے سنیا مومناں نو تکلیفاں بڑیاں ہوندیاں نے تے مینوں ایویں شک جہا پی گیا, جہڑا شک میرا سی وہ دور ہو گیا, جو واپس چلی. اس واسطے اللہ کھڑکاندا ہے وجاندا ہے کہ میرا بندہ مصائب دے وچ بھی میرا ساتھ چھڑدا ہے. جس طرح جوان پتر ٹر جاندا ہے تے جوان بیٹے دی روح قبض کر کے آسمان تے فرشتہ جاندا ہے تے فرشتے نو اللہ آندے نے یا ملک الموت قبضت ولد عبدی وثمرۃ فؤادہ وقرۃ عینہ. میرے بندے دے دل دے پھل نو کٹیا سہی, وہ دیاں اکھاں دی ٹھنڈک نو چھینیا سہی. ماذا قال عبدی, میرا بندہ ادو کی آندا سی حمیدہ کا وسترجا لاؤ تے انا للہ و انا الیہ راجعون تے الحمدللہ ہی پڑھی جاندا سی. فرمایا میرے فرشتو ایڈے اوکھے وقت کہ دے جوان بیٹے دی میت پئی ہے تے انا للہ پڑھی جاندا ہے, الحمدللہ پڑھی جاندا ہے. اور میرے فرشتو وابنو لہو بیتن فی الجنہ, ایدہ جنت دے اندر ایک محل بنا دیو, وسموہ بیت الحمد, تے او دا نامی بیت الحمد ہی رکھ دیو. جانے بجے ملکہ پوچھے میرا عبد کی کردہ, کہن فرشتے حمد تیری نال انا للہ پڑھدا. حکم کرے رب فرشتے عطائیں جنت اندر ایک محل بناؤ, نام اس دا حکم میرے تھی بیت الحمد ٹکاؤ. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو امیہ مارا ماردا ہے, تپ دے کولیاں تے لٹاندا ہے, تپ دی ریت تے لٹاندا ہے. محدثین نے لکھیا جی پڑھنا سبیا او ریت اتنی گرم سی او دے اوتے بوٹی رکھ دتی جاندی سی تے او وی کباب بن جاندی سی. میرے بلال نو تب دیاں ریتاں تے لٹا کے اتے باری سینے تے پتھر رکھ دیتے جاندے نے. تے کدی مکے دے جڑے منڈے نے او باش قسم دے انہاں دے ہتھاں دے وچ بلال دیاں لتاں نو رسیاں پا کے تے انہاں دے ہتھاں دے اندر پھڑا دیتا جاندا ہے. اے مکے دیاں گلیاں پتھریلی زمین تے میرے بلال نو کسیٹی پھر دے نے تے میرا بلال سارے دکھ برداشت کر کے آندا ہے اللہ احد اللہ احد. ایسے ہی محلے سے نا جدھر بلال سی حضرت ابو بکر صدیق دا مکان بھی ادھر ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا یار غار ویندا ہے. بلال نو ماراں پے رہیاں نے, بلال دیاں ماراں ویکھ کے ظلم و ستم ویکھ کے امیہ دے تے حضرت ابو بکر دیاں اکھاں چوں آنسو آ گئے تے آن کے آندے نے محبوب جی بلال نو بڑا امیہ ماردا ہے. آقا فرماندے نے ابو بکر جا کے بلال نو کہہ عہد ہولی پڑھ لیا کر, اپنے دل چ پڑھ لیا کر, اچھی نہ بولیا کر. بلال حضرت ابو بکر آن کے آندے نے بلال آقا فرماندے نے تیرا محبوب کہندا ہے عہد ہولی کہہ لیا کر. تے بلال آندے نے ابو بکر جا کے میرے محبوب نو سلام کہیں تے نالے آکھی پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. اللہ اللہ بلال ہن مٹ سکدا ہے مر سکدا ہے, عہد ہولی نہیں کہہ سکدا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پتھراں دے اتے لیٹے گئے نے, امیہ ڈانگا ماردا تے پتہ کی آندے نے, پوچھن والا پوچھدا بلال کی حال ہے تیرا؟ کیا بلال او سینے پتھر, کیا بلال
او سینے پتھر تے پھول گلاب دسیندا واوائی پیار محمد والا تے لولو لذتاں دیندا جیڑیاں لذتاں منو ایتھے مار کھان دیاں ہوندیاں نے نا اللہ احد کہہ کے یہ بادشاہاں نو اپنے تختاں دے بہن دیاں بھی نہیں ہوندیاں اللہ اللہ ایک دن جگاں دے پیر گزرے نا بلال جنت تیرا انتظار کر رہی ہے نبی علیہ السلام نے فرمایا استاقت الجنت سلاسن تین بندے ایسے نے جنہ دی جنت بھی انتظار کر رہی ہے استاقت الجنت الى سلاستن تین بندے ایسے نے جنہ دی جنت بھی مشتاق ہے جنت کہہ رہی ہے کہ اللہ انہاں نو میرے چ جلدی لے کے آ پہلے حضرت علی نے دوجے حضرت عمار نے تیسرا میرا بلال ہے دنیا دے بڑے بڑے بادشاہ مشتاق نے جنت دے کہ اللہ جنت دے دے اللہ جنت دے دے اللہ جنت دے دے تے جنت آندی اللہ مینوں تین بندے دے دے ایک علی دے دے ایک عمار دے دے ایک نبی دا بانگا بلال دے دے ہائے ہائے حضرت بلال رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر کولوں دی گزر دے نے تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو کہندے نے بلال اللہ جنت دے گا اے دنیا دیاں تکلیفاں بھول جان دیاں کیا بلال حضرت بلال آندے نے کیا بلال منو اس جنت دی تے منو لوڑ نہ کائی کیا بلال منو اس جنت دی لوڑ نہ کائی یار سجن دے جوڑیاں تو میں جنت گول گمائی دو ست باجو جنت لے کر میں راضی کیوں ہواں اس جنت نو میں صدقے کر کے تے تیرے جوڑیاں وچ کھلواں سونیا مینوں جنت نال زیادہ سکون تواڈے قدماں وچ بیان ہوندا محبوب جی اونا جنت چ مزہ نہیں سونیا جنہ تیرے نام تے کلمے دی وجہ تو مارا کھان تا مزہ ہے اونا جنت چ مزہ نہیں جنہ تیریاں جتیاں چ بیان تا مزہ سبحان سبحان حضرت بلال رضی آنف ان آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا ایمان ہوے لیا جویں نبی دے صحابہ نے ایمان لیا ہے آسا ایمان نو مذاق سمجھ لیا کلمہ بھی پڑھی جانے ہاں قبراں دا طواف بھی کری جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں قبراں نو غسل بھی دئی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں غیر اللہ دے ناں دیاں نظروں نیازاں بھی دئی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں ساتا چالیا کل تیجا چھڑ دے ہی نہیں عجیب کلمہ منو اپنی ایمانداری نہ جواب دیو ہاں جے کلمہ پڑھ کے سارا کچھ ہی کرنا جائز سی تے پھر ابو جال فرنٹ سیٹ تے ہوندا بول دے نہیں جے کلمہ پڑھ کے طواف بھی جائز سی قبراں دا کلمہ پڑھ کے قبراں نو غسل دینا بھی جائز سی کلمہ پڑھ کے چولاں دیاں دیگاں دینیاں بھی جائز سی کلمہ پڑھ کے غیر اللہ نو داتا تے مشکل کشا کہنا جائز سی اور یا کلمہ پڑھنا چھڑ دے یا غیر اللہ دی پوجا چھڑ دے ایک کام کرو نا لا الہ دے آکھن کارن اور اعلانا کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر آندے نے محبوب جی آج مارا نہیں ویکھیاں جاندیاں تے میں سودا نہ کر لاں امیہ نہ بلال دا امیہ آندا ٹھیک ہے امیہ نو آن کے پوچھا بھی بلال دینا ہی سودا
امیہ بڑا چلاک سی آندا تیرے کو نا ایک مصداس نامی غلام ہے تے بڑا وہ سونا ہے تے بڑا چٹا ہے تے بڑا کام کرنے والا بڑا سیانا غلام ہے، او غلام دے دے نال 40 اوقیہ چاندی یا سونا دے دے تے میرے کو بلال للا۔ ہن جڑا مصداس نامی غلام سی نا گل تے دھیان نہ سنیا جی، او اتوں چٹا تے وچوں تے جڑا بلال ہے اتوں کالا تے وچوں گل دی سمجھ آؤں میری؟ بلال اتوں کالا تے وچوں چٹا تے مصداس اتوں چٹا تے وچوں۔ حضرت ابو بکر آندے نے ٹھیک ہے یار سودا منظور ہے، تے امیہ اچھی اچھی ہسن لگ پیا۔ آندے نو امیہ ہسنا کیا آندا ابو بکر سیانا تے تو بڑا ہے، تاجر بھی بڑا بڑا ہے، پر تیری بے عقلی تے ہسنا پیا۔ وہ ایڈا سونا غلام دے کے تے اینے کلو چاندی دے کے یا سونا دے کے تے میرے کو بلال لین دے ہیں، کھرا دے کے کوٹا لین دے ہیں۔ تے حضرت ابو بکر پتہ کی آندے نے؟ آندے نے یمن دی بادشاہی بھی بلال دیاں جتیاں دی خاک دا مقابلہ نہیں کر سکتی۔ اللہ اللہ جدو اینی گل کہی نا تے امیہ دیاں اکھاں کھلیاں رہ گئیاں، بلال لے آتے آزاد کر دیتا ہے۔ یہ تھے کور بھی روایت ہوندی ہے، اما جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ صدیق کہنے لگے میرے کو نا سونا نہیں ہے، 1 کلو 1.5 کلو سونا بنتا ہے تے باقی غلام تے میں دے دیاں گا، چاندی بھی ہے، تو انہیں سونا چاندی منگیا تے اما جی ختیجہ فرما دیا نے ابو بکر اپنے سودے تو نہ مکریا جے، سونا میں دے دینیا غلام تسی دے دیو۔ واہ اما ختیجہ میں تیری قبر تے کروڑا رحمتہ اللہ نازل فرما۔ بلال نو خریدے ہے تے بلال رضی اللہ تعالیٰ عنہ آزاد کر دیتا ہے تے جگاں دے پیر فرماندے نے بلال میں اج رات آسمان تے گیا ہاں تے میں جنت دی سیر پیا کرنا سا تے میرے اگے اگے قدماں دی آہٹ آ رہی سی تے میں پوچھیا جبریل بندہ بھی کوئی نہیں چلدا نظر آ رہا لیکن اگے اگے قدماں دی آہٹ آ رہی ہے، کون ہے؟ فرمایا سونیا تیرا مؤذن بلال ہے، چلدا مکے دیاں گلیاں چ اودیاں جتیاں دا کھراک جنت چ آ رہا ہے۔ اللہ اللہ حق اللہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے بلال کون ہے؟ آئیے ذرا غور کیجئے نا، میں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دی ایک حدیث سنان لگا ہوں۔ فرمایا نعم المرء بلال سید المؤذنین یوم القیامہ والمؤذنون اطول الناس آناقا یوم القیامہ۔ حضرت زید بن ارقم اس حدیث دے راوی نے جگاں دے پیر فرماندے نے بلال جیڑا بہت اچھا آدمی ہے، نعم المرء بلال بلال بہت اچھا آدمی ہے، سید المؤذنین یوم القیامہ قیامت دا دن ہوئے گا، قیامت تک جنہیں بانگے نے اونا دی سرداری میرا بلال کرے گا، میرا بلال قیامت دے دن لوگوں جدوں آئے گا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے حدیث لمبی ہے ذرا سن لو بما بارت۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما قال بشرت بلالا فقال لي يا عبد الله لما تبشرني قلت يا سمعت رسول الله صلى الله عليه وسلم يكون يجيء بلال يوم القيامة على ناقة رجلها من ذهب وزمامها من در وياقوت وما هو لواء يتبع المؤذنون فرمایا ويدخلهم الجنة حتى انه لا يدخل من اذن 40 صباحاً فرمایا یرید بذالک وجہ اللہ تبارک و تعالی۔ الموجم الکبیر دی صحیح روایت ہے، سنن الکبریٰ للبہقی چ بھی آؤندی ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ بلال تینوں مبارک ہوئے۔ بلال نے کہا دی مبارک دینا ہے عبداللہ؟ فرمایا میں جگاں دے پیر کولو سنیا ہے بلال جس اونٹنی تے بہ کے آئے گا او دے قدم سونے دے ہون گے تے مہار سرخ یاقوت دی ہوئے گی۔
پیچھے باغیاں دیاں لینا لگیاں ہون گیاں جن نے 12 سال بغیر اجرت تو اذان دیتی ہے. آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ اس بانگے نو کہن گے میری جنت دے دروازے کھلے نے ڈائریکٹ جنت چ داخل ہو جا.